علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندے ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید ہی تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ نہ کہو تسی مردہ اونا لوکانو جڑے میدان جنگ دے اندر شہید کر دیتے جاندے نے شہدانو مردہ نہ آکھے آجے جڑے اللہ دے راج اپنیاں جانا قربان کر دیندے نے بل احیاء ولکن لا تشعرون بلکہ وہ اللہ دے ہاں زندہ نے تسی اونا دی زندگی دا شعور نہیں جے رکھ دے قال النبی صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سید شباب اہل الجنہ اپنے لہو سے روشن کر دی گلیاں اس ویرانے کی اپنے لہو سے روشن کر دی گلیاں اس ویرانے کی محبت والے خود ہی لکھیں گے کہانی اس افسانے کی اپنے مرکز سے اگر دور نکل جاؤ گے افسانوں میں کھو جاؤ گے خاک ہو جاؤ گے اپنے پرچم کا رنگ بلا مت دینا سرخ سولوں سے کھیلو گے تو جل جاؤ گے تیز قدموں سے چلو تصادم سے بچو بھیڑ میں سست چلو گے تو کچل جاؤ گے ہم سفر ڈھونڈو نہ کسی کا سہارا چاہو ٹھوکریں کھاؤ گے تو خود ہی سنبھل جاؤ گے سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء
صدر العلا شمس الضحا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ صاحبوں اور ساتھیوں، کل 10 محرم کا دن گزرے ہے، بازار بند، دکاناں بند، کاروبار بند، مکمل طور تے پاکستان دا معاشت دا پہیا جام کر دیتا گیا جی 10 محرم ہے، اور ہر سال ہی اس طرح ہوتا ہے جیڑے صحابہ دے دشمن نے نبی دے یاراں دے اتے تبرہ کرن والے انہاں نو کھلی چھٹی دیتی جاندی ہے، اور باقاعدہ طور تے پوری پولیس انتظامیہ انہاں دی سیکورٹی کر رہی۔ آج 11 محرم ہے، محرم الحرام دے حوالے نا آج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر نواسہ رسول جگر گوشہ بطول اور میرے پیغمبر دے 2 نواسے جنہ دا نام ہے سیدنا حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما، انہاں دے فضائل و مناقب اور واقعہ کرب و بلا تساں احباب تے گوش گدار کرنا چاہنا۔ نبی علیہ السلام دا ہر صحابی عظمت والا ہے، پیغمبر دا کوئی صحابی ایسا نہیں کہ جیڑا جنتی نہ ہوئے، ہر صحابی جنتی ہے۔ میرے بھائیو توجہ، جنہیں پیغمبر نو ایمان دی حالت ایک لمحہ بھی ویکھے ہے نا، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اللہ نے اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دیتا۔ تو حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ دی فضیلت، عظمت، مرتبت، مقام اور شان بیان کرنا اسی عین ایمان سمجھتے ہیں۔ جڑا حضرت حسن حسین دی شان دا منکر ہے وہ بندہ پکا بے ایمان ہے، جڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان دا منکر ہے وہ اپنے ایمان دی فکر کرے۔ جیڑا انہاں نو جنتی نہیں مندا میں انہوں مسلمان نہیں مندا۔ جنہ دی جنت دے ٹکٹ، جنت دی شورٹی، جنت دی ضمانت آمینہ دے لال محمد نے دیتی ہے صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، پھر انہاں دے جنتی ہون چ شک نہیں۔ جمعہ دا ٹائم چونکہ بڑا قلیل ہوندا ہے تو اس واسطے میں کہ لمبی چوڑی طوالت دی طرف نہیں جانا چاہتا۔ آمینہ دے لال پیکر حسن و جمال پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا ہے۔ فرمایا میرے محبوب اعلان کر دیو جیڑے شہداء اللہ دے رستے دے اندر جانا دے گئے انہاں نو مردہ نہیں کہنا۔ توجہ فرمائیے، قرآن دے ایک مقام تے نہیں کئیاں مقامات تے اللہ نے شہداء دی عظمت کو بیان کیتا ہے۔ قرآن دا پہلا مقام جڑا تلاوت کیتا ہے اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا انہاں نو مردہ نہ آکھو جیڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے، انہاں نو مردہ نہ کہو، اللہ دے ہاں زندہ نے۔ میں قرآن پاک دا
ایک اور مقام لگا سنان اللہ فرماندے نے میرے محبوب اعلان کر دیو وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فرمایا نہ گمان کرو نہ کہو انہاں نو مردہ نہ آکھو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے او اللہ دے ہاں زندہ نے بلکہ اللہ دے ہاں رزق دیتے جاندے نے قرآن پاک دا ایک اور مقام سن لو اللہ فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ بے شک اللہ نے سودا کر لیا کنہ لوکاں دے نال انہاں دیاں جاناں تے مالاں دے عوض دے اندر اللہ فرماتے نے میں جنت دا سودا کر لیا او اللہ دے راہ چ لڑ دے وی نے قتل ہوندے وی نے او لوگوں قتل کر دے وی نے خود بھی شہید ہوندے نے یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون او اللہ دے راہ چ لڑ دے نے وہ خود بھی شہید ہوندے نے تے کافرانو بھی جہنم رسید کر دے نے اللہ فرماندے نے اینا نہ وعدے میں جنت دے کر لینے آئیے ذرا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا حل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم او ایمان والے ہو میرنا بھی تجارت کر کے ویکھو دنیا دیاں منڈیاں چ تجارت کر دے ہو میرنا جڑی تجارت کرو گے مال دے جان دی میں او دے عوض تھانو جہنم کولوں آزاد کر دیاں گا تے شہید دی عظمت تے اللہ دے ہاں بہت زیادہ ہے شہید شہود وچوں ہیں شہید شہادت وچوں بھی ہیں جدا مانا ہے گواہی کوئی گواہی اپنے قلم نہ دیندا ہے کوئی گواہی جیڑی یہ زبان نہ دیندا ہے کوئی گواہی اپنا گلا کٹوا کے دیندا ہے جڑا شہید ہے اے دا خون دا قطرہ زمین تے ڈگدا نہیں اللہ دی زندگی دے پہلو ہی سارے گناہ معاف کر دیندے نے شہید نو اللہ دا مقام جنت چ وکھا دیندے نے شہید دا پتر ہوراں دے نال نکاح ہو جاندا ہے شہید نو عذاب قبر نہیں ہوندا اللہ نے شہیدان دی عظمت بیان کی تھی فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا جیڑے اطاعت کر دے نے اللہ تے او دے رسول دی قیامت دے دن او نبیاں دے نال ہون گے صدیقین دے نال ہون گے شہداء دے نال ہون گے نبی تے صدیق تو بعد تیجا مقام تے اللہ دی عدالت چ شہید ہے دعا کریا کرو اللہ شہادت دی موت دے اچھی کہہ دو آمین بندہ شہادت دی موت منگتا ہے شہید نہیں ہوندا تبھی موت فوت ہوندا ہے تے آقا فرماندے نے اللہ اس بندے نو شہادت دی شہیداں دی لسٹ دے اندر شامل کر دیندے سبحان اللہ حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے دنیا دے لوگو
حسن تے حسین جڑے نے ان ابنی حازینی ہما ریحانہ طیبن فی الدنیا، فرمایا لوگو حسن تے حسین جڑے نے میری زندگی میں دنیا دے اندر میرے دو پھول نے. کنے پھول نے؟ دو پھول. حسن تے حسین جڑے نے اے دو پھول نے. فرمایا من الدنیا، دنیا دے اندر دو پھول نے. اللہ اکبر کبیرہ، پھول تے بڑے بڑے نے لیکن پھلاں نو سونگ کے بندہ سکون حاصل کرتا ہے. آقا فرماندے نے میرے دو پھول نے، ایک حسن ہے تے ایک حسین ہے رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا من احب الحسن والحسین فقد احبنی، جن نے حسن تے حسین نہ محبت کیتی ہے انہیں میں محمد نہ محبت کیتی ہے. صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. اللہ من احبنی فلیحب حازین، جیڑا بندہ میرے نہ محبت کرتا ہے انہوں چاہیے میرے حسن تے حسین نہ محبت کرے. حسن تے حسین نہ محبت کرے. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں. ترجمہ ہو جائے جی وہ بولو تو صحیح ہے. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن ہوندے. انہاں دیاں رنگت، انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی اے فین، پئی دنیا ہوندی اے فین. اے پھلاں دیاں ہوندیاں کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن. اے انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی فین. اے پر دو پھول جگ اندر، دو پھول جگ تے انج دے ہیں لوگو جو دوویں نبی دا چین. اے ایک پھول دا نام حسن یارو، دوجا پھول دا نام حسین. نبی دے دو پھول. آقا نے فرمایا میرے کنے پھول نے؟ تے پھلاں نو مسلی دا نہیں، بولو پھلاں دی خوشبو لئی دیئے. آقا علیہ السلام پھلاں دی خوشبو لئی دے. فرمایا حسن تے حسین میرے دو پھول نے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے سیاسی نے آندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے نال اسی دعوت دے اتے جا رہے ہیں. ایک دعوت دے اتے جاندے ہیں بے تے رستے دے اندر حضرت حسن کھیڑ رہے نے، حضرت حسین کھیڑ رہے نے رضی اللہ تعالیٰ عنہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے ایسا کر کے نا باواں کھولیاں تے حضرت حسین دوڑے آئے. جگاں دے پیر نے اپنی باواں چ للیا تے آقا نے ادھر میرا دیکھو ٹھوڈی دے تھلے پاسے ہاتھ رکھیا ہے، پچھوں دھون تے ہاتھ رکھیا ہے. اینا لباں دے اتے میرے پیغمبر نے اپنے لباں نو رکھ دیتا. حضرت یعلا بن مرہ فرماندے نے نال ہی جگاں دے پیر نے ایک الفاظ کہے. آقا فرماندے نے حسین منی وانا من حسین احب اللہ من احب حسینا. فرمایا حسین سبتم من الاسباطی، تین مصرے کہے حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں. اللہ تو بھی محبت کر حسین نہ، میں بھی محبت کرنا حسین نہ. فرمایا لوگو جنہیں اللہ نہ محبت کرنی ہے وہ حسین نہ محبت کرے، جنہیں میں رسول نہ محبت کرنی ہے وہ حسین نہ محبت کرے. آقا فرماتے ہیں حسین سبتم من الاسباط، میرا حسین جڑا میرا نواسیاں وچوں ایک نواسا ہے. حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جگاں دے پیر دے نال ایویں بازارے جا رہے ہیں. جاندیاں جاندیاں آقا علیہ السلام واپس مسجد چاہندے نے تے آندے نے لڑکا کتے وے، لڑکا کتے وے، مراد کی یہ حسن کتے وے.
جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو حسن نو بلایا جاندا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حسن دے ہوٹاں دے اوتے ہونڈ رکھے نے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بڑے تاریخی الفاظ حضرت حسنین کریمین دے بارے چ کہے نے اللہ اکبر کبیرہ. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ میں بھی حسن نہ پیار کرنا تے تو بھی حسن نہ پیار کر. اللہ جڑا بندہ حسن نہ پیار کرے اللہ تو او دے نہ پیار کر. یہ مطلب ہے حسن تے حسین دی محبت اللہ دی محبت. حسن تے حسین دا پیار کدا پیار ہے؟ اللہ دے رسول نہ پیار. جیڑا بندہ چاہتا ہے اللہ تے او دا رسول میرے نہ پیار کرے انہوں چاہیے وہ حسن تے حسین نہ پیار کرے. سبحان اللہ سبحان اللہ. آئیے میں ایک اور حدیث سنا دیا. حضرت اسامہ رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنی کام واسطے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو جانا وا. میرا کام ہو جاندہ ہے کہ وینا جگاں دے پیر نے چادر دی بکل ماری ہے تے اے جڑیاں مکھیاں نے نا انہاں چ کوئی چیز منوں لگی تے میں پوچھنا اللہ رسول چادر دے وچ کی ہے؟ اسامہ کہندے نے میں پوچھیا اللہ رسول چادر چ کی ہے بکل دے اندر کی ہے؟ تے نبی علیہ السلام زبان چوں نہیں بولے اوویں ہی بکل کھول دتی تے سجے پاسے حسن ہے تے کھبے پاسے حسین ہے رضی اللہ تعالی عنہما. تے جگاں دے پیر فرماندے نے ہاسانی ابنایا وابن ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. اللہ یہ دونوں بیٹے میرے اللہ میری بیٹی دے بیٹے نے اللہ میرے بھی بیٹے نے عرشاں دے مالکا میں انہاں نہ پیار کرنا اللہ تو ہی انہاں نہ پیار کر تے اللہ تو او دے نہ پیار کری جڑا انہاں دعا نہ پیار کرے. نبی علیہ السلام نے دعا کر دی تھی کہ اللہ جڑا حسن حسین نہ پیار کرے تم ہی او دے نہ بولو تے صحیح تم ہی او دے نہ پیار کری. اسی انشاءاللہ تعالی حضرت حسن حسین کی شان عظمت دے منکر بولو نہیں. میں تے رات بھی کیا ہے پرسوں رات گجرا والے کیا ہے اس تو پچھلی رات بھی میں ایک جگہ تے کیا ہے. روز جلسیاں دے اندر میں بات کہہ رہے ہیں بہت بڑا اجتماع دے اندر میں کیا آؤ اس ملک دے اندر اگر امن پیدا کرنا چاہتے آؤ نسخہ میں دے میں اپنے مرکز کے اندر شان علی حسن حسین حضرت فاطمہ کی عظمت تے پروگرام کرنا اسی شان علی بیان کرنے حسن حسین کی عظمت بیان کرنے فاطمہ کی عظمت بیان کرنے. میں جاؤ دنیا دا کوئی ساکر اپنے امام والے شان ابو بکر و عمر تے بیان کرے بولیے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت ابو بکر دی عظمت حضرت عثمان اما عائشہ دی عظمت تسی اپنے امام والے بیان کرو ویکھیا جے ملک دے اندر امن پیدا ہوندا ہے کہ نہیں بولیے. جدو چوکا دے اندر ابو بکر و عمر نو گالیاں دتیاں جان گیا اما عائشہ تے تبرہ کیتا جائے گا پھر اس ملک کے اندر امن پیدا ہو سکتا. سارا امن خراب ہوتا ہے تے شیعہ دی وجہ تو محرم ہوتا ہے فلانے ضلع سے نہیں جانا 50 ضلع سے پابندی میرے لاہور کے اندر زبان بندی فلاں جمعہ نہیں پڑھا سکتا جیڑیاں زبانہ سرے عام صحابہ تو پہنچ دیا انہوں نے کوئی پابندی نہیں جیڑے صحابہ کا دفاع کرتے ہیں انہوں نے پابندی انہوں نے پرچے جیلوں کے اندر سٹیا جاتا ہے. لیکن یاد رکھو جب تک جن کے اندر جان ہے منہ زبان ہے صدیق کی صداقت کے نغمے علاپ دے رہا گے عمر کی عدالت کے نغمے علاپ دے رہا گے عثمان کی سخاوت کے چرچے شرم و حیا کا تذکرہ کر دے رہا گے اما عائشہ کی عظمت کے تذکرے کر دے رہا گے انشاءاللہ. کوئی دنیا کی طاقت نہیں روک سکتی.
حسن حسین دی عظمت ساڈے ایمان دا حصہ ہے. اسی کہنے علی جنتی، حسن جنتی، حسین جنتی، فاطمہ جنتی. تم ہی کہہ ابو بکر جنتی، تو کیوں نہیں کہندا؟ تم ہی کہہ عمر جنتی، عثمان جنتی، عائشہ جنتی. سارے روڑے ہی مک جا. روڑے تو پھر انہاں دی وجہ. کل بھی ایک میں وینا پیا فیس بک تے ایک بندے نے حضرت عمر دی توہین کی، انہوں قتل کر دیتا. حضرت عمر نو گالیاں دیندا سی. مینوں اس بات کی سمجھ نہیں آئی. واقعہ کربلا دی آل لے کے واقعہ کربلا 60 ہجری چ ہویا. تیناں صحابیاں خلفاء دا دور 35 ہجری تک رہا. یہ 35 ہجری تے 60 ہجری دا کنا فرق ہے؟ بولیے بولو. 35 ہجری تے 60 ہجری دا کنا فرق ہے؟ کم سے کم 26 سال دا واقعہ. تے جیڑا واقعہ 26 سال بعد ہویا ہے وہ دے ابو بکر عمر عثمان دا کی قصور ہے؟ آئیے ذرا غور کیجئے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آؤ میں ایک اور حدیث سنان لگا وا. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے، کائنات دے لوگو حضرت حسن تے حسین مجمع الزوائد دی روایت ہے. میرے حسن تے حسین دی عظمت. ایک دن جگہ دے پیر نے حسن نو پھڑیا، حسین نو سامنے کھڑے نے تے آقا فرماندے نے حسن حسین نو پھڑ، حسین نو پھڑ. اما جی عائشہ فرماندیاں نے حسن نو ہی کہی جان دے، حسین نو کیوں نہیں کہندے؟ فرمایا عائشہ دوسرے پاسے جبریل کھڑا ہے، وہ حسین نو کہہ رہے حسن نو پھڑ، میں حسن نو کہہ رہا حسین. دوسرے پاسے جبریل کھڑا ہے، وہ کہہ رہے ہیں حسن نو پھڑ، تو میں کہہ رہا حسین نو پھڑ. اللہ اکبر. نبی علیہ الصلوۃ والسلام دے دونوں نواس حضرت ابو ہریرہ نے میں نال جا رہا تے فاطمہ دے دروازے تے اگوں نہیں گزرے نا تے حسن حسین دونوں ہی رو رہے نے تے نبی نو انہاں دا رونا چنگا نہ لگیا. آقا فرماندے نے فاطمہ کی گل ہے؟ ابا جی انہاں نو پیاس لگی ہے تے پانی کروں مک گیا. بیر عثمان بڑی دور ہے تے نبی علیہ السلام فرماندے نے حسن نو منو پھڑا. حسن نو پھڑایا تے جگاں دے پیر نے اپنی زبان نبوت نو حسن دے منہ چ پا دیتا ہے. میرے حسن نبی دی زبان نو چوس دے رہے. انہاں نو پیاس لگے تے میرے آقا انہاں دے منہ دے اندر اپنی زبان پا دین. پھر حسن چپ ہو گئے. حسین نو پھڑیا، او دے منہ دے اندر بھی نبی نے اپنی زبان پا دیتی ہے رضی اللہ تعالیٰ عنہما. حسین بھی پیغمبر دی زبان نبوت نو چوس دے رہے. اللہ اکبر کبیرہ. حسین دی پیاس بھی بجھ گئی ہے. اے میرے پیغمبر دے نواسے نے، اے نبی دے بیٹے نے، آقا دی بیٹی دے بیٹے نے، میرے نبی نماز پڑھا رہے نے تے آقا علیہ الصلوۃ والسلام دی کمر پاک دے اُتے دوویں نواسے چڑھ جاندے نے. اے کھیڑ دے رہے. نبی نے سجدہ لمحہ کر دیتا ہے. کی کر دیتا ہے؟ سجدہ لمحہ کر دیتا ہے. ایک صحابی ویندا پچھوں نماز پڑھنے واسطے آیا. حسن تے حسین نبی دی کنڈ تے چڑھے نے تے نبی نے نماز دا سجدہ لمحہ کر دیتا ہے. آپ ہی اتر دے نے، آقا نماز مکمل کر دے نے. ایک صحابی آندا محبوب جی گل اے نماز لمبی ہو گئی، انہاں نو تساں پھڑ کے اتار دینا سی. تے جگاں دے پیر فرماندے نے او میرے صحابی من احبنی فلیحب ھذین. جیڑا بندہ میرے نال پیار کردا ہے او انہاں دوواں نال پیار کرے. اے نبی دے نواسے نبی دی کان تے چڑھ جان. آقا نماز لمبی کر دے. اگے آئیے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے آؤ حضرت حسن تے حسین بیمار ہو جاندے. حسن پیدا ہویا زان نبی نے کہی ہے، حسین پیدا ہویا زان نبی نے کہی ہے. دوہاں نواسیاں نو گڑتی میرے نبی نے دتی ہے. سبحان اللہ سبحان اللہ. نام ہی حسن تے حسین میرے آمینہ دے لال نے رکھیا ہے.
ایک دا نام حرب رکھیا ہے اور دوسرے دا نام بھی آئی آسمان تو جبریل آئے وہی دے ذریعے اللہ نے کیا ہے جاؤ میرے محبوب نو جا کے کہہ دیو انہاں دوواں نواسیاں دا نام رکھنا ہے ایک دا نام حسن تے دوجے دا نام حسین آکھیا کنے بولو دے صحیح یہ دا مطلب ہے نبی نے نام نہیں رکھے عرش معلیٰ تو رب نے نام رکھے سبحان اللہ سبحان اللہ اور جدو بیمار ہو جاندے نظر لگ جاندی تے جگہ دے پیر انہاں نو دم کر دے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت ومن کل عین لامت یہ کلمے پڑھ کے نا کلمہ اپنے بچیاں نو تو ہی بھی آپ ہی دم کریا کرو مولوی جی نظر لگی ہے دم کرو تھانوں دم نہیں ہوتا بول دے نہیں بیبیوں تسی بھی دعا یاد کرو نبی علیہ السلام اپنے نواسیاں نو یہ کلمات پڑھ کے دم کر دے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی دی سنت نبی دا طریقہ یہی ہے نا کئی دمالے کو نسے جاندے نے توید دیو جی بچہ بڑا روندا ہے وہ توید بنا کے نا تے بچے دے گل چ پا چھڑے ایک بندے نے اپنے بچے دے گل 3 توید پائے میں کہ تیناں دا کی معنی ہے آندا جی ایک ایس چیز دا ایک ایس بیماری دا ایک ایس بیماری دا تے میں کہا کوئی 4-5 اپنے گل بھی پالا تو بھی بیماری ہے نا واسطے توید تو بھروسہ رب تو چوک کے توید سے آ گیا تے نبی علیہ السلام نے فرمایا من تعلق تمیمۃ فقد اشرک جن نے توید نو لٹکایا انہیں اللہ دی ذات نہ شرک کیا کیونکہ وہ بھروسہ اللہ تو اٹھ گیا حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ دیکھو نا قرآن اس بات کا اعلان کر رہا ہے ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم حضرت حسن سے حسین رضی اللہ تعالیٰ ایک دن ابو بکر عصر دی نماز پڑھ کے اثر نکلے تے حضرت حسن کھیڑ رہے نے تے حضرت ابو بکر پتہ کی آندے نے حضرت حسن تے حسین ابو بکر بڑا پیار کر دے فرماندے نے بے ابی شبیبہ بالنبی صلی اللہ علیہ وسلم ولیس بی شبیب بعلی فرمایا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے ابو بکر آندے نے فرمایا علی اے سارا پتر تیرا آمینہ دے لال تے وے تیرے نہ نہیں ملتا سبحان ایک دن جگہ دے پیر نے حسن حسین نو اپنے کندھیاں تے چکیا ہے تے وہ کہن والا آندا او بچیو تہاڈی سواری کنی آلا ہے کنی سونی ہے تے آقا فرماندے نے سواری بھی سونی ہے تے جڑے سوار نے او بھی سونے نے نبی علیہ السلام مسجد نبوی تے منبر دے اوتے جمعہ پڑھا رہے نے حسن تے حسین بخاری دی روایت ہے دوواں نے سرخ رنگ دے جبے پائے نے تے اسرا مجمع نو چیر دے آ رہے نے میرا حسن کدی سجے ڈگدا کدی کھبے ڈگدا میرا حسین کدی سجے ڈگدا کدی کھبے ڈگدا میرے پیغمبر نے جمعہ چھڑ دیتا ہے منبر تو تھلے اتر دے نے ایک نو چوک کے سجے موڈے نہ لا لیا دوجے نو چوک کے کھبے موڈے نہ لا لیا تے آمینہ دے لال منبر تے چڑھ کے اعلان کر دے نے انما اموالکم و اولادکم فتنہ اوے بال تے اولاد فتنہ آقا علیہ الصلوۃ والسلام او لاہوریو جڑی گل میں تھانوں دسنا چاہنا میرے حسین دا گرنا میرے نبی کو برداشت نہیں ہویا تے کربلا دے میدان چ کٹنا کیویں برداشت ہوئے گا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ رہے نے تے جگہ نے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آؤ ذرا غور کیجئے من سرہ ان ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى حسین بن علی آقا فرماندے نے اگر کسے نے کسے جنتی نو ویکھنا ہے وہ میرے حسین بن علی نو ویکھ لے
کیتے آقا فرماندے نے حسن تے حسین جنتی نوجوانوں دے سردار نے. انہوں ایک حدیث اور یاد ہے. آقا ایک دن فرماندے نے اج میرے تے او فرشتہ آیا جڑا اس تو قبل زمین تے نہیں آیا. اس تو قبل زمین تے نہیں آیا اور اس تو بعد قیامت تک بھی نہیں آئے گا. وہ فرشتہ کی کہنے واسطے آیا ہے؟ محبوب جی جنت دے نوجوانوں دے سردار حسن تے حسین ہون گے تے جنتی عورتاں دی سردار فاطمہ الزہرا ہوئے گی. تے اگلی گل بھی سن لا جڑی میں کرنا چاہنا دوجی حدیث ہے. اور جنتی نوجوانوں دے سردار حسن تے حسین ہون گے تے جنتی بڑھیاں دے سردار میرے ابو بکر و عمر ہون گے رضی اللہ تعالی عنہما. حضرت حسین رضی اللہ تعالی عنہ جمعہ لمبا نہ ہو جائے آقا علیہ السلام فرماندے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک دن جگاں دے پیر دے کول جانا وا تے آپ دیاں اکھاں چوں آنسو نے. میں کہ اللہ دے نبی کی گل کوئی ناراضگی ہے تھوڑیاں اکھاں چوں آنسو بہ رہے نے اکھاں چوں آنسو کیوں نکل دینے پہ؟ فرمایا علی ہنے جبریل میرے کول اٹھ کے گیا تے انہیں کیا تیرے نواسے حسین نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی ٹھیک ہے رضی اللہ تعالی عنہ فرماندے نے آندن ایک دن دوپہر دا ٹائم ہے نبی نے خواب دیکھیا بال بکھرے نے گردن اود نے تے میں ہاتھ دے اندر ایک بوتل پھڑی ہے جدے اندر خون ہے تے میں پوچھنا محبوب جی آقا علیہ الصلوۃ والسلام نو پوچھنا محبوب جی اے بوتل کی ہے تے اے دے اندر کی ہے؟ فرمایا اوے عبداللہ اس بوتل دے اندر خون ہے. اے خون کی دا؟ فرمایا میرے حسین دے. جبریل نے منو کیا سی تواڈے بیٹے حسین نو تواڈے تو بعد شہید کر دیتا جائے گا فرات دے کنارے تے جبریل آندے نے محبوبہ اگر تسی کہندے ہو تے میں تھانوں اوتھوں دی مٹی لیا کے دینا. جبریل اس میدان دی مٹی لے کے آیا بوتل دے اندر. اس بوتل دے اندر اس مٹی نو ویندیاں ویندیاں خون بن گیا. اے حسین دا خون ہے تے حسین دے ساتھیاں دا خون ہے. حضرت اماں جی ام سلمہ فرماندیاں نے حضرت حسین بن علی موجود نے تے حسین کول بیٹھے نے تے آقا روئی جا رہے نے. اماں جی ام سلمہ فرماندیاں نے محبوب جی روندے کیوں وہ خیر تے ہے؟ آقا فرماندے نے جبریل ہنے ہی اٹھ کے گیا تو انہیں منو ایک گل کہی ہے جدے نہ سب تو زیادہ پیار کرنا انہوں فرات دے کنارے تے شہید کر دیتا جائے. تو رونا منو اس گل دا آ رہا کہ میرے تو بعد میرے بیٹے نو شہید کر دیتا جائے. شہادت دی خبر میرے پیغمبر دی زندگی دی اندر جبریل نے دے دی کہ حضرت حسین نو شہید کر دیتا ہے. شہر بن حوشب فرماندے نے حضرت حسین بن علی دی شہادت دی خبر جیڑی ہے اس تو اگے بیان کرنا جدو حضرت ام سلمہ نو پہنچ دی ہے نبی دی بیوی امہات المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ 63 ہجری دے اندر فوت ہوئیاں نے. 61 ہجری دے اندر حضرت حسین دا واقعہ شہادت پیش ہوندا ہے. آئیے ذرا غور کیجئے حدیثاں فضل فضیلت دے بھی آ گئیاں حدیثاں شہادت دی خوشخبری دے بھی آ گئیاں. جگاں دے پیر نو جبریل نے پہلو دس دیتا ہے محبوب جی تواڈے نواسے نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. سکے بند حدیثاں نے بالکل شکا گل ضعیف والی گل کوئی نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی چلے گئے نے انہاں نو بھی شہید کنہاں نے کیتا ہے؟ بولو دے صحیح او کنہاں نے کیتا ہے؟ کنہاں نے کیتا اونچی بولو. نہج البلاغہ کتاب تیری چھپی تیرے کتب خانے چے حوالہ تیرا لکھن والا ذاکر شیعہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دن میں ترجمہ ہی کر دینا وہاں آندے نے اوہ کوفیو اوہ شیعو
میں تھانوں بلانا تسی آؤندے نہیں، میں تھانوں کم کہنا کردے نہیں، میں تھانوں کہنا جنگ لڑنی ہے تسی لڑدے نہیں، تسی مینوں تنگ بڑا کیتا پریشان کیتا ہے، اے دنوں بہتر ہے علی نو موت آ جائے۔ علی نے فرمایا انہاں کوفی شیعہ نے مینوں بڑا ستایا ہے، مینوں بڑا دکھ دیتا ہے۔ حضرت علی فرماندے نے میرا دل کردا میں معاویہ دے کولوں ایک للا تھانوں 10 او دے عوض دے دیاں، تھوڑے ورگا نکھٹو بندہ ہی کوئی نہیں، بزدل بندہ کوئی نہیں، بے ایمان بندہ کوئی نہیں۔ حضرت معاویہ دے نال جننے نے وہ سارے ہی مخلص نے تے میرے نال جننے نے سارے ہی بے ایمان نے۔ نہج البلاغہ کتاب تیری ہے، میں اپنی گل نہیں کردا پیا کہ حضرت علی نو کنہاں نے شہید کیتا خارجیاں نے۔ آقا فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے۔ حدیث کتاب علامہ شوکانی دی در الصحابہ امام شوکانی نے روایت آندی کہ راویہ کون نے؟ حضرت فاطمہ الزہرا قید رضی اللہ تعالی عنہ۔ میں حدیث بڑی دیر تک میں سوچتا رہا، اماں جی فرما دیا نے میں اس طرح بیٹھی ہوں، حضرت علی بھی میرے نال بیٹھے نے، صبح دا ٹائم ہے، حضرت آقا علیہ السلام ابا جی تشریف لے آندے نے، ساڈے دعاں دے درمیان بیٹھ گئے، فرمایا علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک خارجی تے ایک رافضی۔ رافضیاں نے علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے تے خارجیاں نے علی نہ حد تو زیادہ بغض رکھے ہے۔ جنہاں حضرت علی نو شہید کیتا سی عبد الرحمن بن ملجم و خارجی سی۔ انہاں شیعہ نے حضرت علی نو شہید کیتا ہے، انہاں شیعہ نے حضرت حسن قید رضی اللہ تعالی اچھی قید رضی اللہ تعالی عنہ انہاں نو لٹن والے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو لٹن والے، حضرت حسن دے تھلے مسلح کھچن والے، ایک کون لوگ نے؟ ایک کوفی شیعہ نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے غداری کرن والے، حضرت حسن نو زہر دین والے۔ حضرت حسن فرماندے نے اوے چورو، اوے ڈکیٹو، تساں مینوں بڑا دکھ دیتا ہے، تہاڈے دکھ نو ویکھ کے میرا دل کردا میں امیر معاویہ نال صلح کر لاں۔ پھر حضرت حسن نے امیر معاویہ نال صلح، بولو آقا نے فرمایا سی نا حسن عظیم 2 گروہاں دے درمیان صلح کرائے گا۔ وہ کون سی؟ ایک علی دا گروہ، امیر معاویہ دا گروہ۔ حضرت حسن آندے نے امیر معاویہ دے نال صلح کرنی ہے، تھوڑے تو تنگ ہو گئے کتے تسی منوں قتل ہی نہ کر دے۔ میرا دل کردا ہے امیر معاویہ نو گالیاں دینے والا اور ظالمو بے ایمانو، حضرت علی نے بھی کیا سی میرا دل کردا ہے اپنے 10 دے کے امیر معاویہ کو 1 للا۔ آج جڑے میرے 10 نے نا نکھٹو دے پرلے درجے دے نمبر حرام نے۔ نبی علیہ السلام نے فرمایا علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے۔ فرمایا میری امت دے وہی شیعہ نے، اگلی گل سنو، ولا تشاربو ہو ولا تواکلو ہو ولا تجالسو ہو ولا تناکہو ہو، انہاں نہ کھانا بھی نہیں، انہاں نہ پینا بھی نہیں، انہاں نہ بہنا بھی نہیں، انہاں کو رشتہ لینا بھی نہیں تے دینا بھی نہیں۔ یہ حدیث کی دیئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر علیہ السلام۔ آئیے حضرت حسن نو زہر دین والے کوفی شیعہ تے حضرت حسین نو 18,000 یا 12,000 جلاء العیون چ لکھیا ہے، انہاں 12,000 خط لکھیا ہے، ملا باقر مجلسی جلاء العیون چ لکھدا ہے۔ خط لکھے حسین آجو کوفے تھوڑے منتظر حالات دا جائزہ لین واسطے حضرت مسلم بن عقیل کہہ دو رضی اللہ تعالی
حضرت ام ہانی نو بھیجیا جاؤ جا کے کوفیاں دا جائزہ لو. مسلم بن عقیل کوفے چاہتے نے ان 18,000 کوفیاں نے میرے مسلم دے ہاتھ بیعت کر لی. بیعت کرن تو بعد لیٹر لکھوایا کہ حسین نو خط لکھو کوفے آ جان. ادھروں خط لے کے مسلم بن عقیل دا قاصد چل پیندا کوفے چوں مکے دی طرف تے ادھروں مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا جاندا ہے. حضرت ام ہانی نو شہید کر دیتا جاندا ہے. حضرت عبداللہ بن بختر نو شہید کر دیتا جاندا ہے. مسلم دے نکے نکے 2 بچے نے ایک کون ہے تے ایک محمد ہے. انہاں دوئیں بچے جڑے نے مسلم نو شہید کر دیتا جاندا ہے. تے حضرت مسلم بن عقیل آندے نے اور عمر بن سعد انہاں بچیاں نو مدینے پہنچا دویں. تے حضرت حسین نو کئی مکہ چھڈ کے مدینے مکہ چھڈ کے کوفے نہ آئے. انہاں دوواں بچیاں نو مکے پہنچا دئی. ہوئے مسلم بن عقیل تے دوویں بچے شہید نہیں کیتے جاندے مسلم نو شہید کیتا جاندا ہے. تے انہاں بچیاں نو جا کے ریت دا ٹیلا اودے تے بٹھا ہوندا ہے. تے رات دا ٹائم ہے عبید اللہ بن زیاد دے سپاہی گردش پہ کردے نے رات نو پہرا دے رہے نے. تے ویندے نے 2 بچے بیٹھے نے. فرمایا او بچیو تسی کون ہو؟ تے بچے کی آندے نے اسی مسلم دے بچے ہاں لا وارث سانو کوئی نہیں مکے پہنچان والا. کول امی بھی نہیں کول ابا بھی نہیں کوئی ویرن نہیں سانو موڈیاں تے چان والا. بچہ گم ہو جائے ماں اعلان کران دیا نے ماں باپ نو نیند نہیں آؤندی جب تک بچہ گھر نہیں آؤندا. لیکن بچے دوویں نے اے لا وارث نے. مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے. ادھر مسلم دا لیٹر مکے چ پہنچدا ہے قاصد لے کے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ تیاریاں کر لیندے نے. حضرت عبداللہ بن عباس حضرت عبداللہ بن عمر یہ دوویں صحابی ہوندے نے. آندے نے حسین کوفی لا یوفی کوفیاں نے اگے تیرے باپ نہ وفا نہیں کیتی. انہاں مدینے جو دارالخلافہ پٹ کے کوفے لے آ کے انہاں حضرت علی نو شہید کیتا ہے. تے انہاں کوفیاں نے شیعہ نے حضرت علی نہ وفا نہیں کیتی. تے تیرے بھائی حسن نو زہر دے کے ماریا انہاں حسن نہ وفا نہیں کیتی. فرمایا حسین کوفے نہ جائیں انہاں تیرے نہ بھی وفا کرنی. بولو وفا نہیں کرنی. حضرت حسین آندے نے میرے کو خط نے میں جا کے انہوں نے خط وکھاواں گا. تے نالے مسلم بن عقیل دا خط آ گیا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو مسلم دا خط پہنچدا ہے ادو حضرت حسین نے ارادہ بنایا بچے نال نے بیویاں نال نے 72 آدمی عورت بچے سارے پا کے قافلہ بندا ہے. اے مکے دے وچوں حسین صحابہ دے ڈکن دے باوجود نکل پیندے نے. جدو اگے پہنچدے نے مقام روحہ دے اوتے پہنچدے نے اگوں ایک بندہ ہوندا ہے آندا حسین اگے نہ جائیں مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا. حضرت ام ہانی نو بھی شہید کر دیتا گیا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے او شیعو تسی منو ذلیل کر کے رکھ دیتا بڑا پریشان کیتا تو ہاں شیعہ. اس موقع ہوتے جو پتہ لگتا ہوں حضرت حسین کہنے لگے اپنے قافلے بھی جنہ واپس جانا ہے چلے جاؤ جنہ واپس جانا چلے جاؤ. تے مسلم بن عقیل دے بھائی آندے نے حسین ہن واپس نہیں جانا جب تک مسلم دا بدلہ نہ لئی. کہ سارا اسلام چوک کے واقع کربلا دی چولی جی پا چھڑ دے. حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ چل دے کربلا دے میدان چ پہنچ جاندے نے. کرب تے بلا کرب دا مانا دکھی دکھ نے بلا میں نے مصیبتاں نے. حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا چ پہنچ دے نے. عبید اللہ بن زیاد گورنر کوفے دا پہلو نعمان بن بشیر ہے
انہوں یزید نے تبدیل کر کے عبید اللہ بن زیاد نو لگا دیتا ہے تے عبید اللہ بن زیاد جیڑا ہے انہوں چٹھی لکھی دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین کہیں دینے اوے عبید اللہ منو برائے راست یزید نو ملن دے میں انہوں جا کے ملنا چاہنا میں او دے ہاتھ تے بیعت کرنا چاہنا وا تے دوجی گل لے وے منو واپس مکے جان دے تے تیسری گل لے وے منو سرحداں دے اوتے جا کے لڑن دے یہ 3 شرطاں تیری کتاب دے حوالے نا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کیتیاں نے انہوں نے پیش کیتیاں نے کوفیاں دے سامنے تے چٹھی جاندی ہے عبید اللہ بن زیاد دے کول تے عبید اللہ پڑھ کے نا آندہ ٹھیک ہے حسین دا ذہن جیڑا ہے وہ لڑن دا نہیں تے کول بیٹھا سی شمر بن ذل جوشن ایک کوفی سی خارجی شیعہ عبید اللہ نے کہنے لگا جے تو انہوں یزید کو جان دیتا نا تے سارا پانڈا تیرا پھوڑیا جانا ہے کیوں تو مسلم بن عقیل نو اس تو پہلے قتل کر چکے انہیں عبید اللہ بن زیاد نے چکیا ان ساڑھے نرگے چاہے بچ کے نہ جائے تے یزید کو چلا گیا تو پھر تیری گورنری جاندی رہنی ہے تیری بادشاہی نہیں رہنی کیونکہ یزید نے تو نہیں کیا مسلم بن عقیل نو شہید کر انہوں اپنی پہ گئی سیمر جل جوشن تے عمر بن سعد یہ میدان کربلا چاہے تے جنہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے خیمے لگے جڑا بالکل کلیئر کٹ صحیح واقعہ ہے جڑیاں سٹوریاں بڑیاں نے نا کہ بی بی ہوتے چاڑو میں پھیر دی تو انہیں کہا ہی میرے پترہ نے شہید ہونا ایڈی گاپے جی ڈالا ہو واقعہ کو ایڈا لمحہ چوڑا نہیں جنہوں مولویاں نے ایڈا لمحہ کر چھڑے کربلا دا میدان ہے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کوفی لا یوفی کوفی لا یوفی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پھرتن پانی بھی نہیں دیتا جاندہ میرے حسین دا پانی بند 10 دن تک حسین دا پانی بند اور منو ایک گل دی سمجھ نہیں ہوندی یکم محرم ماتم شروع ہوئے سوگ شروع ہوئے تے حسین زندہ ہے 2 محرم آ گئی ہے سوگ شروع ہوئے حسین زندہ ہے 3 محرم آ گئی ہے پٹنا کٹنا شروع ہوئے حسین زندہ ہے 4 محرم آئی ہے ہون بھی ماتم ہو رہا ہے جی حسین شہید ہو گئے لیکن حسین زندہ ہے 10 محرم ہو دی ہے حسین شہید ہو گئے نہ دا ماتم بھی بند وہ سمجھ آئی جے کوئی نہ بولو دے صحیح 10 محرم نو حسین شہید ہوئے ماتم سوگ ہے پہلے 10 دن یہ نہ پٹنا ہے ہون پٹ لیا یارہ نے نہ پورا سال نماز پڑھنی ہے نہ روزہ رکھنا ہے نہ کوئی تراویح پڑھنی ہے نہ زکات دینی ہے ہر کام تو چھٹی بس 10 دن لا لو تے پورا سال نماز تو بولو دے صحیح یار حج تو تراویح تو روزے تو زکات تو وہ بولو دے صحیح زکات تو تے جنت تو چھٹی ہی چھٹی 10 دن پٹ لو کٹ لو آقا فرماتے ہیں من ضرب الخدود وشق الجیوب ودابدا والجاہلیہ جڑا بندہ اپنے رخسار پٹ دے جڑی بی بی وین کر دیئے اپنے رخسار پٹ دیئے فرمایا وہ جہلیت دیاں عورتاں دے اندر ہے وہ دا ساڑھے نہ کوئی تعلق نہیں میرے نبی نے رخسار پٹن تو گریبان چاک کرن تو زبان دے اندر وین کرن تو منع فرمایا جنہی بی بی وین کر دیئے نو قیامت نو گندک دا لباس پہنایا جائے گا رونا کوئی وین نہیں اکھاں چو آنسوان دا آجانا کوئی وین اپنے رخسار پٹن تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے نہج البلاغہ کے اندر حوالہ موجود ہے حضرت علی اندر جڑا بندہ ماتم کرتا ہے پٹ دے رخسار پٹ دے اللہ دی زندگی دے سارے اعمال ضائع کر دیں دینے وہ دی کوئی نیکی بھی اللہ کی عدالت قبول
حضرت حسین بن علی قید رضی اللہ تعالیٰ عنہ کرب و بلا دا میدان ہے. کربلا دے میدان سب تو پہلے کنے جان دیتی ہے؟ ظالموں اپنی کتاباں اٹھاؤ. کتاباں دنیا کائنات کے اندر کوئی دنیا دا ذاکر پاکستان ایران سارے ذاکر میں اتنے نہیں کہہ رہا ہر جگہ لکھا ہے. کوئی ایسی کتاب لے آؤ جدے اندر شہدائے کرب و بلا دا ذکر ہوئے تے ابو بکر و عمر دا ذکر نہ ہوئے. جاؤ نام رکھے نے علی اصغر علی اکبر. یہ علی اصغر علی اکبر کون ہے بھائی؟ اپنے کولوں نام علی اصغر کا ذکر پوریاں کتاباں دے اندر کوئی شیعہ کتب چ بھی کوئی. علی اکبر کا ذکر بھی ہے. نام چھپائے. سب تو پہلے جن نے کربلا دے میدان چ جامع شہادت نوش کیتا ابو بکر بن علی. پھر دوجا شہید ہویا عمر بن علی. تیسرا شہید ہویا عثمان بن علی. چوتھا شہید ہویا ابو بکر بن حسن. عمر بن حسن حسین بن حسن عثمان بن حسن. پھر ستواں شہید ہویا ابو بکر بن حسین عمر بن حسین عثمان بن حسین. اور کربلائے شہدائے کربلا کا ذکر کر دے ابو بکر و عمر کا ذکر کیوں نہیں کر دے؟ کیوں نہیں کر دے؟ اس وجہ تو نہیں کر دے اگر کیا کہ ابو بکر و عمر شہید ہوئے نے لوگوں نے کہنا تسی آندے ہو علی دی ابو بکر و عمر نہ دشمنی سی. اگر دشمنی سی پھر اپنے بیٹیاں دے نام ابو بکر و عمر دے نام تے کیوں رکھے؟ بولیے. 11 کتب دا حوالہ 2 4 5 6 10 نہیں 11 کتب شیعہ. کشف الغمہ فی معرفت اللہ علی شاہ شیخ مفید دی نہج البلاغہ. آئیے ساری کتاب حیات القلوب اللہ باقر مجلسی 11 کتب 11 امام تے 11 12واں امام بھی گئے 12ویں کتاب بھی گئے اور حوالہ لکھ کے دیتا ہے. اللہ میرے علامہ شہید کی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. الشیعہ و اہل بیت لکھ کے دیتا. علی نے 18 بیٹے. کتنے بیٹے؟ 18. بیٹا پیدا ہوا نام رکھیا محمد. پھر بیٹا پیدا ہوا ابا جی نام حسن دے. فرمایا بیٹے محمد تو بعد ہوئے زمین تے اگر عظمت دا مالک ابو بکر ہی ہے. پھر بیٹا پیدا ہوا ابا جی نام فرمایا عمر. پھر بیٹا پیدا ہوا نام عثمان. پھر بیٹا پیدا ہوا نام رکھیا عباس. کہنے والا کہندا علی چاچا بعد چ بگانے پئی. حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے انہاں نو علی کیویں پیچھے کر سکدا ہے؟ حسن دے کر بیٹا پیدا ہوا ابا جی نام فرمایا ابو بکر. پھر بیٹا فرمایا عمر. پھر بیٹا پیدا فرمایا عثمان. حسین دے کر بیٹا پیدا ہوا نام رکھیا ابو. فرمایا ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے دا نام ہی ابو بکر بھائی دا نام ہی ابو بکر بیٹے دا نام ہی ابو بکر. حضرت علی میرے حسین بیٹے میرا دل کردا جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلدا نظر آئے. شہدائے کربلا دا ذکر کرتے ہو ابو بکر و عمر عثمان دا ذکر کیوں نہیں کرتے؟ سب تو پہلے جنہیں 9 شہید ہوئے انہاں 9 دا نام ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی. کون کہندا اسی علی دے منکر؟ کون کہندا اسی حسن حسین دے منکر؟ میرے بھائیو حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹا جہا بچہ چکے ہے تے لے کے کربلا دے میدان چاہ جاندے نے. آندے نے کوفیو اس بچے دا کی قصور ہے اینو تے پانی پین واسطے دے دیو دی حلق سوک گئی ہے. ایک کوفی ظالم جڑا سیدھا تیر ماردا ہے بچے دے حلق چ وجدا ہے. میں اج ہی کتاب دے اندر پڑھنا سپیا تیر نو میرے حسین نے پٹیا تے خون دی تتیری نکل دی ہے. اس طرح میرے حسین نے خون اپنے ہاتھ تے لیا تے تاں نو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی او بھی میں تیرے راج قربان کر دیتی ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سنان بن انس کوفی ہے جن نے میرے حسین نو شہید کیتا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تیر مار دا 32 زخم تلواراں دے نے
33 زخم نیزیاں دے نے میرے حسین ڈگ پیندے نے رضی اللہ تعالیٰ عنہ. او لوگو میرے حسین نے سبق دیتا ہے جابر حکمران دے سامنے اپنی گردن نو جھکانا. بولو گردن کٹ دیئے کٹ جائے کسے جابر دے سامنے جھکے. قاتل کے سامنے گردن وفا شعاروں کی کٹی ہے پر سرے میدان مگر جھکی تو نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے 72 لاشیں پے نے. ادھر پتراں دیاں لاشاں نے ادھر بھتیجیاں دیاں لاشاں نے. میدان کٹیا پہ ہے تے میرے حسین نو بھی شہید کر دیتا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ. میرے حسین دا سر قلم کر کے تھال چپا کے اے سنان بن انس جیڑا ہے عبیداللہ بن زیاد دے سامنے پیش کردا ہے. صحیح بخاری دی روایت ہے جیڑا حضرت حسین دا سر جدو تھال چپا کے پیش ہوندا ہے تے عبیداللہ بن زیاد جیڑا ہے حسین دے انہاں ہوٹاں تے سوٹیاں ماردا ہے تے میرے پیغمبر دا ایک بڈھا صحابی ہے اے دا نام حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ. انہاں دی عمر 80 سال دی ہے. اے کول کھڑے نے آندے نے عبیداللہ بن زیاد اے نہ ہوٹا تے سوٹیاں نہ مار جنہ ہوٹا نو آمینہ دا لال چمدہ رہے. اے نہ ہوٹا تے سوٹیاں نہ مار اے نہ ہوٹا نو آمینہ دلال موج پا کے چوسیا کردہ سی. حضرت حسین نہ پیار کردہ سی. اے ظالمہ حضرت حسین دی توہین نہ کر میں قربان جاواں. اے جڑے کوفی نے لا یوفی نے اے وہ آپ ہی پٹنا شروع کر دیندے نے کہ حضرت حسین دی پین زینب رضی اللہ تعالیٰ عنہ میرے حسین دی پین زینب آندی اے کوفیو منو اے تے دسو بلان والے تسیو خط لکھن والے تسیو حسین دا خان وعدہ ذبح کرن والے تسیو تے پٹن والے بھی تسیو. او لوگو انہاں بھیناں نو ویراں نال بڑے پیار ہوندے نے تے ویراں نو بھیناں نال بڑیاں محبتاں ہوندیاں نے. شالا ویر نہ وچھڑن بھیناں دے نہ ہون نمانیاں پینا جنہ پینا دا ویر نہیں کوئی انہاں کی دنیا تے رہنا. اللہ جنہ نو نریاں بچیاں دیتیاں نہیں اللہ نیک بیٹھے عطا فرما. اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹھے عطا فرما. اللہ جنہ نو بیٹے دیتے نہیں نیک بیٹیاں عطا فرما. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر شام دے اندر یزید دے کول پہنچایا جاندا ہے تے یزید آندا ہے اوے عبیداللہ میں تینوں اے نہیں سی کیا حسین دا سر تھال چپا کے میرے کو پیش کری. میں تینوں کیا سی اگر نبی دا نواسا آ جائے تے انہوں برائے راست میرے کول آن دئی. ایک قافلہ حضرت حسین دا لٹیا ہویا قافلہ یزید دے کول چند دن رہندا ہے اس تو بعد وہ واپس مکے بھیج دیندا ہے. اے واقعہ کربلا ہے حضرت حسین دی شہادت حسین دے فضائل و مناقب نے. میرے حسین جان دے گئے نے لیکن جب جابر حکمرانہ دے سامنے جھکے نہیں تے میرے حسین نے کربلا دے میدان چوی نماز چھڈی. تے آج جے ملنگا نے کدی چکھی بولو دے صحیح. اس واسطے میرے بھائیو اللہ سانو حسینی بنائے. کئی مولوی حسین تے یزید دا آپس مقابلہ کراندے نے. او بھئی یزید تے حسین دا کی جوڑ ہے دسو نا. یزید تابعی حسین سے آتی ہے. پہلے نمبر تے مسئلہ ہی غلط ہے کہ یزید نو حسین دے برابر پیش کیتا جائے. یزید صحابی دا بیٹا ہے معاویہ دا پتر ہے تے تابعی ہے. یزید مسلمان بھی ہے یزید تابعی بھی ہے. تو نبی علیہ السلام نے فرمایا سی جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا انہیں جہنم دی آگ نہیں چھوئے گی تو جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. تابعی نے کنوں ویکھیا صحابی نو کہ معاویہ دا پتر ہے یزید بھئی او دے چنگا مندہ ہے وہ ایک علیحدہ بات ہے. وہ دے بارے محدثین نے خاموشی اختیار کی ہے. ساڈے مولوی مناظرے کردے نے بات صحیح نہیں ہے. حسین دے مقابلے چ یزید نو پیش نہ کرو. 1000 یزید ہوئے حسین دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا
دا پیارا ہے تے فاطمہ دا چین ہے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندیاں ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ